میرے پیر نے کہیا، کوئی لکھاں وچوں اک چاوندا اے، ایڈی بھاری ہے جوگ رقم میاں۔ تے سانوں وی پاکستان چ کوئی لکھاں چوں اک مجمع ملدا جتھے اسی ہیر پڑھی دی اے۔ ٹھیک اے، فیر سن، جیہڑا شعر ہن تہاڈے سامنے پیش کرن لگا، رانجھا اپنے آپ نال تجویز کردا اے، او میرے کولوں کیہڑی شے رہ گئی اے جیہڑی میں فنا نہیں ہویا؟ سب کجھ میں کیتا اے، فیر وی کھیڑا ہیر لے گیا اے۔ تے کی رہ گیا اے؟ توجہ نال سنیں۔ رانجھے فکر کر کے تجویز کیتی۔ کیویں ہیر دا درشن پا لئیے۔ سینہ اگ فراق طوفان تایا۔ مل کے یار نوں کیویں بجھا لئیے۔ تونسہ عشق دا نویں سر فیر گھڑیا۔ دل اپنے نوں، اوئے آوازاں نہ کڈھو چاچا، دل اپنے نوں سمجھا لئیے۔ کھرا کٹھن دریا ہے عشق والا، پار لنگھیے تلا بنا لئیے۔ تے کرماں نال ہے لبھدی ڈھیر دولت، تالیا ہون چنگے گنج پا لئیے۔ اوئے رانجھے آکھیا لٹدی ہیر دولت ہو، جرم گالیے تاں بھیت پا لئیے۔ رنگ ہور وٹا کے جا وڑیے، بابا جی، نال ہیر دے انگ لگا لئیے۔ او رب دے نور دا خوان یغما، اوئے شوہدے ہو کے جرم وٹا۔ گڈی کٹی جائے نا، گڈی۔ کدی، اوہدے پچھے 100 بندہ لگا ہووے، جیہڑا سب توں پچھے ہوندا نا، اوہنوں امید ہوندی میں لٹنی اے، لیکن بھجنا نہیں چھڈدا۔ تسی ہالے وی نہیں پہنچے، تساں کی ہیر سننی۔ کرماں نال ہے لبھدی ڈھیر دولت، او طالعا ہون چنگے گنج پا لئیے۔ رانجھے آکھیا لٹدی ہیر دولت۔ کرماں نال ہے لبھدی ڈھیر دولت، طالعا ہون چنگے گنج پا لئیے۔ رانجھے آکھیا لٹدی ہیر دولت، ایہہ جرم گالیے تاں بھیت پا لئیے۔ رنگ ہور وٹا کے اوئے جا وڑیے، نال ہیر دے اوئے انگ لگا لئیے۔ او رب دے نور دا خوان یغما، او شدھے ہو کے جرم وٹا لئیے۔ تیرے صدقے جاواں، شدھے ہو کے جرم وٹا لئیے۔ بھلا کی رہ گیا سی رانجھے کولوں؟ رانجھا کہندا میرے کولوں کی رہ گیا سی؟ تے تجویز کر کے کہندا، اک ہوونا رہیا فقیر میتھوں، اک ہوونا رہیا فقیر میتھوں، او ذرا اتنا وی وس لا لئیے۔ مکھن پالیا ایہہ چیک نہ نرم پنڈا، ذرا سواہ دے وچ رلا لئیے۔ کسے جوگی توں سکھیے سحر کوئی، او چیلے ہو کے کن پڑوا لئیے۔ اوتھے خودی گمان منظور نہیں، سر دیجیے تاں بھیت پا لئیے۔ کتے بیٹھ نویکلا سد گوشے، حرف عشق دا، او کتے بیٹھ نویکلا سد گوشے، حرف عشق دا ورد سکھا لئیے۔ اوئے میرے ہون نصیب جے دُروں چنگے، یار رج کے گلے لگا لئیے۔ اوئے اگے لوکاں دے جھگڑے بال سیکے، تے ذرا اپنے نوں چنڑگ لا لئیے۔ جدوں رن گھر بار وسار دئیے، تے تدوں جھگڑے دی جا وا لئیے۔ ایہہ کنگھی وانگ ہے چیریا آپ تائیں، زلف محبوب دی وا لئیے، لئیے۔ اوئے اگے جھنگ سیالاں دا سیر کیتا، ذرا کھیڑیاں نوں جھوک لا لئیے۔ لے میری حاضری دی آخری لائن۔ اللہ تہاڈی بزم نوں سدا سلامت رکھے، بزم دے ممبراں نوں اللہ عزتاں تے برکتاں دوے۔ جنے جنے اک ذرے دا وی کم کیتا، اللہ اوہدے گھر چ وی عزت برکت دوے۔ حضرات محترم، سماعت کرنا، پیوند توں بغیر کم ٹھیک نہیں ہونا، جنہ تک پیوند نہیں کسے نال کرنی۔ اللہ نے کہیا، ایہدے سامنے آ، جیہدے چ روشنی ریفلیکٹ ہو کے تیرے چ پینی اے۔ میرے ول ویکھ تے کہندا، ہو کسے جوگی دے نال پیوند پائیے، رن لیاونے دا، رن لیاونے دا سہر پا لئیے۔ وارث شاہ محبوب نوں تدوں پائیے، وارث شاہ محبوب نوں تدوں پائیے، او جدوں اپنا آپ گوا لئیے، لئیے۔ اچھا جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔